ایک بندہ مسجد نبوی دے ستون نہ لگا جے تے رب العالمین دے نال مناجات جاری نے، اللہ دے سامنے التجاواں پیا کردا ہے، رب دے سامنے دعاواں کردا ہے، تضرع تے تذلل دی کیفیت آ رہی ہے، گریہ داری جڑی اے کردا پیا ہے تے خالق کائنات دے نال جڑا اللہ اکبر استغاثہ کردا ہے، فریاداں کردا ہے، دعاواں کردا ہے تے مناجات کردا ہے، کہندا ہے میرے مالکا کافی عرصہ ہو گیا مدینے چ بارش نہیں ہوئی، تیرے بندے تیری رحمت دی برکھا نو ترسدے پے نے تے میں بھی انہاں تیرے بندیاں وچ ایک بندہ وا، یا اللہ اپنی رحمت دا بامی نازل فرما دے، اپنی رحمت دی بارش نازل فرما دے، اے میرے اللہ میں تیرے کولوں سوال کرنا کہ مدینے چ اپنی رحمت دا می اتار دے، انج دعاواں کردا تے روئی جاندا ہے تے رب نال تعلق قائم کیتا ہویا جے تے کیفیت گریہ داری دی ہے تے انج دعاواں کردا کردا کہن لگا یا اللہ تینوں قسم ہے، اے میرے اللہ تینوں قسم ہے اج لازمی می پانا۔ حدیث پاک میں آتا ہے رسول کریم علیہ السلام نے فرمایا کئی بندیاں دا رب نال تعلق اتنا مضبوط ہوندا ہے لو اقسم علی اللہ لا برا، اللہ نو قسم پا کے کوئی گل کر دین تے اللہ انہاں دیاں قسماں نو بھی عرشاں تے سچیاں فرما دیندا ہے۔ کئی بندیاں دا رابطہ نیک ہی ایسے نے، رب نال ہی رابطہ ایسا دے، اے بندہ کہندا ہے امام صاحب ہی لکھ دے نے، اے بندہ کہندا دے اے اللہ قسم ہے تینوں اج لازمی می پانا ہے۔ امام محمد بن منقدر رحمت اللہ علیہ فرماندے نے اذ اقبلت صحابۃ، جدوں نے رب نو قسم دتی اسی ویلے اسمان دے اوتے بدل دے ٹکڑے آ جاندے نے تے چھم چھمی برسنا شروع ہو جاندا ہے، سارے مدینے دے اندر بارش پئی ہوندی ہے، اذان فجر دی ہو گئی، پھر فجر دی نماز نے ادا کی تے پھر مسجد وچوں اپنے گھر نو جان لگا تے میں بھی یہ پیچھے پیچھے چل پیا، خرامہ خرامہ یہ پیچھے پیچھے جا رہا وا، جڑے مکان دے اندر داخل ہوندا ہے میں بھی اس مکان دی نشانی اپنے ذہن وچ رکھ لئی تے دوبارہ مسجد نبوی چ آ گیا، ایتھے آ کے ذکر اذکار چ مشغول ہو گیا، سورج نکلیا میں اشراق دی نماز پڑھی، فارغ ہو کے اسی دروازے نو جا کے دستک دیتی، اوہی بندہ دروازہ کھول کے باہر آیا، انہیں آ کے مینوں اندر جا کے مہمان خانے چ بٹھا دیتا تے آپ اپنے کام کاج دے اندر مصروف ہو جاندا ہے تے میں انہوں آکھیا اللہ دے بندے کیف اصبحت و اصلحک اللہ عملک، اج تیری صبح کیویں ہوئی ہے اللہ تیرے عملاں نو مزید بہتر فرما دے۔ انہیں میری گل سنی تے کوئی جواب نہیں دیتا تے میں پھر انہوں آکھیا اللہ دے بندیاں میں سحری دے ویلے تیری مناجات نو سنیا ہے، تیریاں دعاواں نو سنیا ہے، تو رب نو قسم دیتی ہے تے بدل آ کے برسنا شروع ہو گئے نے، تیرا رب نال بڑا گہرا تے گوڑا تعلق ہے، اللہ پاک دے ہاں تیرا بڑا قبول درجہ دے، ہاں تو مستجاب الدعوات ہے، تا میں تیری زیارت واسطے آیا ہاں تے تو انج کر سارے دنیا دے دھندے تے کام چھڈ دے تے صرف اللہ دا ذکر کریا کر تے آمنہ دے لال محمد دی امت واسطے دعاواں کریا کر، رب دا ذکر کریا کر تے نبی دی امت واسطے دعاواں کریا کر، اے باقی سارے کم چھڈ دے، تیرے سارے گھر دا خرچہ میں برداشت کراں گا۔ اللہ تیریاں دعاواں نو قبول کر دے، تو رب دا ذکر کریا کر تے نبی کریم دی امت واسطے دعاواں کریا کر، تیرے گھر دا خرچہ میں برداشت کرنا وا۔ تے او کہن لگا اللہ تیرے مال وچ برکت فرمائے، تیرے تعاون تے عطیات دی مینوں کوئی لوڑ نہیں، پر میری ایک درخواست ہے، میری ایک منت ہے، میری ایک سماجت ہے، میری ایک گزارش ہے، جیڑا تو واقعہ میرا تے میرے رب دے درمیان ایتا سحری دے وقت ویکھیا ہے، اپنے علاوہ کسی دوسرے نو بیان نہ کرنا، اپنے علاوہ کسی دوسرے اگے دا تذکرہ نہ کرنا، اس واسطے وہ نیکیاں چھپاندا ہے کہ لوگ میریاں تعریفاں نہ شروع کر دین یا میری طرف دوڑے ہون نہ آن کے رب دی موڑدا نہیں، اے بڑا مرجع خلائق ہے تے لسانی سرکار ہے، اے تے پہنچی ہستی ہے، اور اسی تے کرامتاں بیان کرن واسطے کرائے تے بندے رکھے نے جڑے جا کے اشتہار لا لا کے
ਲੋਕਾਂ ਨੂੰ ਸਾਡੀ ਤਰਫ ਗਾਹਕ ਬਣਾ ਬਣਾ ਕੇ ਭੇਜਦੇ ਨੇ, ਪਰ ਜਿਹੜੇ ਰੱਬ ਦੇ ਮੁਖਲਸ ਬੰਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹ ਆਪਣੀ ਨੇਕੀ ਦੀ ਸ਼ੋਹਰਤ ਉਹ ਬੰਦਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਪਸੰਦ ਨਹੀਂ ਕਰਦੇ ਤਾकि ਲੋਕ ਸਾਡੀਆਂ ਤਾਰੀਫਾਂ ਨਾ ਕਰਨ। ਉਹ ਤੇ ਅੱਲਾਹ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਦੇ ਨੇ ਤੇ ਲੋਕ ਛੁਪ ਕੇ ਕਰਦੇ ਨੇ, ਰਿਆਕਾਰੀ ਤੋਂ ਬਚਦੇ ਨੇ ਨਾ। بہت نیک اور پاک بندے خدا کے نہ شہرت کے خواہاں نہ طالب ریا کے۔ اے بندہ کہنے لگا رب دا واسطہ جے کسے سامنے دا ذکر نہ کرنا۔ امام محمد بن منقدر رحمت اللہ علیہ فرماندے نے میں دے ملاقات کر کے آ گیا، چند دنوں بعد میرے دل وچ پھر شوق پیدا ہویا کہ اس اللہ دے بندے دی زیارت کراں، مسجد چ نظر نہیں آیا، میں جا کے دروازہ کھٹکھٹایا تے کوئی جواب نہیں آیا تے مینوں محلے دے لوگاں نے دسیا اے بندہ تے اسی دن تو مکان چھڈ کے چلا گیا جے۔ اللہ اکبر کبیرہ، او تاکہ جتھے میری نیکی دا لوکاں نوں پتہ لگ گیا ہے میں اوتھے جا کے رب دی عبادت کراں جتھے مینوں میرے رب دے علاوہ کوئی نہ جاندا ہووے۔ پیارے بھائیو اخلاص پیدا کر لو، ریاکاری تو بچو گے، شہرت تو بچو گے، دکھاوے تو بچو گے تے اللہ تہاڈا نام اپنے متقی تے نیک بندیاں دے اندر شامل فرما لوے گا۔ ریاکاری نال کدی نیکی نہیں بچدی، اے نیکیاں نو برباد کر دیندی ہے۔ شرک پوری زندگی دیاں نیکیاں برباد کر دیندا ہے تے ریاکاری اس عمل نو برباد کر دیندی ہے جڑا عمل انہیں دکھاوے واسطے کیتا ہوئے۔